میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس رحیم و کریم دی کتاب عظیم دے وچوں جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے اس نو سورہ کوثر کہا جاتا ہے۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دے لال پیگر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے مکہ معظمت نازل فرما۔ قبل اس دے کہ میں اس مقام ذیشان کے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا، حسب عادت میں ایک ضروری بات تواڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک تانوں اس مقام تے تشریف رکھن دی توفیق نصیب ہوئے اس وقت تک جاگ کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، اے اٹھنا بیٹھنا، نشست و برخاست تے بیبیاں دا گیلری تے بیٹھ کے بولنا انتہائی افسوسناک ہے۔ بیبیو، تہاڈا احترام اپنے مقام تے وے، کوئی میری بہن آئی ہے، کوئی ماں آئی ہے، کوئی ہمشیرہ آئی ہے، کوئی بیٹی آئی ہے، تہاڈا احترام اپنی جگہ وے، لیکن تہاڈا احترام قرآن نالوں زیادہ نہیں۔ اگر کسی بیبی دی آواز ان دے بعد آئی وہ ناقابل برداشت ہوئے گی، میں نہیں چاہتا کہ کوئی لفظ میری زبان پہ ایسا آ جائے جڑا بڑا ثقیل ہوئے، جیڑی آرام نہ اٹھے نہیں بیٹھ سکتی وہ گھر چلی جائے۔ ہاں جی، توجہ میری طرف رہے۔ مسلسل سفراں دی وجہ تو اور متواتر تقریراں دی وجہ تو میری طبیعت کافی بوجھ ہے، ویسے بیماری دی وجہ تو نکاحت بھی ہے،
تہاڈا پیار تے تہاڈا اشتیاق، تہاڈا ولولہ تے تہاڈا جذبہ، تہاڈی عقیدت تے تہاڈی ارادت وہ حاضری تے مجبور کر دیندی ہے۔ اللہ اج دی میری حاضری تے تہاڈی تمام دی تشریف آوری نو قبول فرما۔ اج دے میرے بیان نو اور اج دے میرے پیغام نو ٹیپ ریکارڈاں والے صحیح طرح ریکارڈ کرن، جنہ کو ٹیپ ریکارڈاں نہیں وہ اپنے دماغاں دلاں تے سینیاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن۔ انشاءاللہ الرحمن جب تک میرے جسم وچ جان ہے اور میرے منہ وچ زبان ہے، 100 صدمے آ جان، ہزاراں پریشانیاں آ جان، لکھاں تکلیفاں آ جان، کروڑاں میرے اتے شوائب اور نوائب آ جان، میں جب تک زندہ رہاں گا اللہ دی توحید دا تے پیغمبر دی حدیث دا نکارا کھڑکاندا رہاں۔ شرک دی گردن توڑدا رہاں گا تے بدعت دا لک بھندا رہاں۔ کوئی مداہنت نہیں اور کوئی مصلحت میرے رستے وچ کھڑی نہیں ہو سکتی۔ کسے دی مخالفت، کسے دی بد زبانی، کسے دا گالی گلوچ کرنا، اے ساڈے رستے نو روک نہیں سکتا۔ اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دے۔ عقیدے جن کے پختہ ہو، نظر جن کی خدا پر ہو، تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ اسا اپنا کام کرتے ہی جانا ہے اور انشاءاللہ تمام دکھ سہ کے کتاب و سنت دے آوازے نو بلند کرتے ہی جانا اور اے انشاءاللہ رنگ لیا کے رہے۔ رنگ تے آیا اور اگے نالوں بھی رنگ گوڑا ہو گیا۔ ساڈے مخالف گھبرا گئے نے اور اتنا گھبرا گئے نے کہ سوائے گالیاں دے انہوں ہور کو گل کرن دی ہوش نہیں رہی۔ ایک ہوندا مالیہ خولیہ، سنیا جی کدی؟ ایک مالیہ خولیہ تے ایک یزدانی خولیہ۔ کئی مولویاں نو یزدانی خولیہ ہوا ہے اور انشاءاللہ یزدانی خولیہ تواڈے سارے نو ہو جانا۔
بیگم کوٹیو اج تساں پاویں تے بریلوی ہو، پاویں تسی دیوبندی ہو، پاویں کوئی شیعہ یا کوئی اہل حدیث ہے، جس مکتب فکر نہ ہو دا تعلق ہے، اج دے میرے بیان دے بعد اگر انصاف دا چراغ کسے دے سینے چ روشن ہے، اور دیانتداری کی کرن او دے دماغ وچ تے خدا را اج تساں یہ فیصلہ کرنا ہے کہ ساڈی تے دوستاں دی دعوت وچ فرق کی، ساڈے مخالف ساڈی دعوت ہوئی تے پریشان ہو گئے نے، اور ادھر گالیاں ہی گالیاں نے تے ادھر ایتا ہی ایتا، یہ فرق کرو گے تسی بھی؟ اور ایک گل سنو، میں پورا ہفتہ چونکہ مختلف شہروں چ رہنا، کل کتے، پرسوں کتے، ترسوں کتے، رات کتے، دن کتے، جیڑیاں رپورٹاں مینوں مل رہی نے الحمدللہ تہاڈی او کامیابی، تہاڈی او جتھے اسی ہو جانے ہاں لوگ اتے دعاواں کرتے ہیں کہ یزدانی پھر بھی کدی آئی، تے جتھوں انہاں دے مولوی پیر پا جاندے نے بلان والے بھی 6 مہینے گالیاں کھڑتے رہتے ہیں، وہ آندے نے پر تینوں جو 500-700 ہزار دے کے جے گالیاں کਢانیاں سن تے 10 روپیے دے کے جمعدار کو نہ کਢا لیندے۔ سانو ہر پاسے فائدہ ہے، اور میں تے آنا کہ گالیاں جو کਢنیاں جے کوئی میرے ثناء اللہ احمد سری نو کਢدا ہے، کوئی شاہ شہید نو کਢدا ہے، کوئی مولانا غزنوی نو کਢدا ہے، کوئی حضرت سلفی نو کਢدا ہے، کوئی میرے محدث دہلوی نو کਢدا ہے، کوئی زندیاں نو کਢدا ہے، کوئی ساڈے مویاں نو کਢدا ہے۔ چلو تانوں اج دے بعد کھلی چھٹی ہے، سارے دے حصے دیاں مینوں کلے نو کر لیا کر، کوئی شکوہ نہیں آئے گا، کوئی شکایت میری زبان تے نہیں آئے گی، تہاڈیاں گالیاں سانو کہودیاں نال، اور تہاڈیاں گالیاں انشاءاللہ رنگ لیا رہی ہیں، تہاڈے اڈ گئے نے تے ساڈے چڑھتے جاندے، اور تہاڈے سامنے نتائج نے، اہل حدیث دی کانفرنس بیگم چوک دی بھی لوکاں دے سامنے وے تے تہاڈی بھی لوکاں دے سامنے، اور انشاءاللہ دن دگنی رات چگنی یہ برکت ہی برکت نظر آئے۔ کسی دی قسمت بالکل سو نہ گئی ہوئے، کسی دے پاک بالکل جواب نہ دے گئے ہو، تے کسے دے نصیب وہ دے نہ رس نہ پے ہو، ورنہ جدے دل تے دماغ کم کرتے ہیں
سینے چ دل حرکت کرتا ہے، کھوپری وچ دماغ تے عقل دا خزانہ ہے، او اہل حدیث دی گفتگو سن کے پھر مشرک تے بدعتی رہ سکتا؟ گج کے بولو، رہ سکتا؟ کوئی بھی پڑھیا لکھے آدمی دی قسمت نہ سونگی ہوئے. پونج بڑے بڑے پڑھے لکھے ٹکرا مارتے پھرتے ہیں. پچھے دیکھ مریا اونیاں ڈگریاں پاکستان دے کسے شخص کو نہیں سن، اور جنوں سر ظفر اللہ خان دے سن، لیکن پوری زندگی ٹھوکراں کھا کے مر گیا. اینی سمجھ نہیں آئی کہ مرزا جھوٹا ہے، اور انہوں اینی سمجھ نہیں ساری زندگی آئی کہ مرزا. گل ڈگریاں نال بھی نہیں بنتی، دولت نال بھی نہیں بنتی، مربیاں زمینیاں نال بھی نہیں بنتی، مار کیٹاں نال نہیں بنتی، عہدیاں نال نہیں بنتی، ممبریاں نال نہیں بنتی، وزارتاں نال نہیں بنتی، چیف منسٹر کو ہو جائے تو پھر بھی نہیں بنتی. ایتھے بڑے بڑے چیف منسٹر آئے تے ہیں جہے قبراں دے طواف ہی کر کے گزارا کرتے. گل بنتی ہے جدو اللہ سینے چ ایمان دا نور پیدا کر دے دے، پھر پاویں بلال حبشی کیوں نہ ہوئے. اللہ ذوالجلال دی قسم ہے جے قسمت یاوری کرے اور بھاگاں دا ستارہ چمک پوے تے پھر نہ رنگ ویندا نہ ٹنگ ویندا نہ دولت ویندا نہ خاندان ویندا نہ خوبصورتی ویندا نہ جمال ویندا نہ کمال ویندا. تے ادھر کی ہے جدو نصیباں تے بختاں دے چن نو کہن لگ جائے تے پھر پاویں نبی دا چاچا کیوں نہ ہوئے، تے پاویں نوح نبی دا بیٹا کیوں نہ ہوئے، تے پاویں ابراہیم نبی دا باپ کیوں نہ ہوئے. جدو قسمت ہی سو جائے تو پھر رب خاندان ویندا، رشتے ویندا. ساڈے بابا جی کہہ گئے میں اللہ انہوں دی قبر منور فرما فرماندے نے لگن جنت کوثر نہراں، لگن جنت کوثر نہراں، دوروں آون والے حکم نبی دا موڑن والے، رب نے دور نکالے. عربوں حبشوں شام عراقوں میرے والوے، عربوں حبشوں شام عراقوں، چانن گیا اگے رے باج نصیب نبی دے چاچے رہ گئے وچ ہنیرے. اے کون ہے؟ اے اللہ، اے میرا بیٹا ایک کشتی تے کیوں نہیں چڑھیا؟ میں تے اللہ چڑھان دی بڑی کوشش کی تھی، پر میرا بیٹا بھی کشتی تے چڑھیا. پتہ لگا کہ جیڑا نبی اپنے پتر نو بھی کشتی تے نہیں چڑھا سکیا وہ مشکل کشا ہو سکتا؟ یارو مشکل کشائی جے انہیں کسے دی کرنی سی تے پہلو اپنے گھردیاں دی نہ کردا. گل دی سمجھ آ رہی ہے نا؟
سامنے بیٹا کھلوتا ہے، کشتی تر پئی ہے، یہ اللہ کی فرماندے نے، اے میرے نوح جی جی رب جی ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لے تے جیڑے بندے چاندی ایمان لے آئے نے وہ بھی سوار کر لینی۔ قرآن نے نقشہ کھچیا۔ لو جی جنیاں تانوں اج پچھلے دنوں چ گالیاں پئیاں نے اسی اج اونیاں ہی قرآن دی آیاتاں سناواں۔ قُلْنَا احْمِلْ فِيهَا مِنْ كُلِّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ۔ اے میرے پیارے نو تو انہاں بندیاں نو سوار کر لے۔ اللہ جڑے میری کشتی چ سوار ہو جان گے کی ہوئے گا؟ فرمایا جڑے تیری کشتی چ سوار ہو جان گے او تر جان گے۔ بولو ایک گل میں تواڈے کو پوچھنی ہے محبت پیار یارو، جیڑے بندے 40-50 نوح نبی دی کشتی وچ سوار ہو جان او تے تر جان، تے جیڑے صدیق تے فاروق نبی دے روضے وچ سو جان او کیویں ڈب جان؟ اے او ڈب سکدے نے؟ نبی دی کشتی وچ بہن والے تر جان تے نبی دے نال سون والے ڈب جان؟ اللہ اس قوم نو ہدایت دے تے انصاف عنایت فرما۔ اللہ ہن بہ گئے نے، فرمایا اچھا بہ گئے نے تے نوح نبی نے ویکھیا پتر نہیں بیٹھا تے کی آندے نے، یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین۔ آجا بیٹا ساڈے نال سوار ہو جا، کافراں نال نہ رہی۔ تے آندا کی ہے، قال سآوی الی جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین۔ دیکھیا کہ بیٹا سوار نہیں ہویا تے اگوں جواب دیندا، اے ابا جان میں اس پہاڑ تے چڑھ کے بچ جاواں گا۔ فرماتے نے نوح علیہ السلام، اے بیٹے اج پہاڑ نے نہیں بچانا، اج کسے اونچان نے تے مکان دی چھت نے نہیں بچانا۔ لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، اج او نہیں بچنا ہے جنوں اللہ نے بچانا ہے۔ میں نبی نوح نے تے کوشاں کیتیاں نے پترا تو بچ جائے، میں کوشاں کیتیاں نے تیری ماں بچ جائے، میں اے بھی ترلے لینے کے کشتی تے سوار ہو جاؤ، لیکن میری منشا نہیں چلنی، میری رضا نہیں چلنی، میری قدرت نہیں چلنی، میری مشیت نہیں چلنی۔ میں تے بے بس ہاں اس واسطے کہ اللہ من رحمہ، اج او نہیں بچنا ہے جدے تے اللہ نے رحمت دی نظر کر دینی ہے۔ وحال بینہما الموج فکان من المغرقین۔
گل ہو ہی رہی ہے کہ بیٹا باپ نبی دیاں اکھاں دے سامنے گوتے کھاندا ڈب جاندا ہے. دسو ہاں نبی بچا سکیا؟ اج کوئی ٹھنڈے جاب دے اور میں تے تر جانا. تہاڈی آواز میں چاہنا کہ ٹیپ ریکارڈاں چ ریکارڈ ہو جائے تے جتھے جتھے لگے جا کے تہاڈی گواہی پیندی جائے. نبی نو اگر مشکل کشا ہوئے تے اپنے بیٹے نو پھر ڈبن دے سکدا ہے؟ اینا کو زور ہور لا دیو. نبی اپنے پتر نو پھر ڈبن دے سکدا ہے؟ بیٹا ڈب گیا. بولو بیٹا کدا؟ نبی دا بیٹا ڈب گیا. تیرے تے ڈبے 12 سالی بھی تر پیندے نے تے نبی صدیاں تک بھی تار سکیا. وحال بینہم الموج فکان من المغرقین. ساڈے بابا جی کی آندے نے فرماندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تانوں نبی دے ساریاں نو لڑ لائے. ہائے ہائے. اور جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گنہگار نہ رہیاں. جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی. او گد پار سلامت گئیاں غرقویاں وچ پانی. آؤ لوگو ٹکٹ خریدو. بیگم کوٹیو آؤ لوگو ٹکٹ خریدو. کھڑا پروانیو اجے نہیں جگہ سمجھ آئی تو میں تمہیں ایک نبی نہ ملاقات کراواں قرآن وچوں. اے تے پتر ہے نا تے اے نبی دا پیو ہے. تے نبی کی آندا یا باتے لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. پھر کہو سبحان. اور تواڈے بازاراں چ لوگ سڑکاں تے پٹ دے حیا نہیں کردے تے تسی مسیتے بیٹھ کے رب دا نام لین تو بھی شرم کردے. انج کھل کھلا جایا کرو تے لہ لہا جایا کرو قرآن سن کے. اے ابا جی یا اباتے یا اباتے لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اے ابا جان جڑے سنتے ہی نہیں جڑے ویندے ہی نہیں. اے ابا جی والا یغنی عنک شیئا. جے تانوں دکھ پہنچ جائے تے تہاڈا ہٹا بھی نہیں سکدے. اے ابا جی او خدا مشکل کشا ہو سکدے. اینی گل اسی کرنے ہیں. اونے کیتی تے چیخا چ ڈگ پیا اساں کیتی تے خنجر وج گیا. دور وہی لگا ہوں فرعونیاں والا. دور نمرودیاں والا فرعونیاں والا تے ابو جہلاں والا ہی لگا ہوں.
ایمان نہ دسو کوئی فرق ہے؟ گل کی میرے ابراہیم نے کی تھی، شایا باتیں لے ماتا عبد ما لا یسمع، اور خدا دی قسم نبی جڑا ہوندا ہے او تے عام لوکاں دا بڑا خیر خواہ ہوندا ہے، تے دسو اپنے پیو دا خیر خواہ نبی نہیں سی؟ بولو اور نبی کا جڑا لوکاں دا خیر خواہ نہ، نبی دی کوشش ہوندی ہے اللہ ایڈے سونے تیرے دوزخ وچ نہ جائیں۔ آئی جناب نبی دا جرم تے یزدانی دا جرم ہی ہے وے اللہ اے ایڈے سونے لوگ نے، ایڈیاں سونیاں شکلاں نے، اللہ تیرے بنائے انسان نے، اے اللہ اے شرک کر کے تے بدعتاں کر کے دوزخ دا جہنم دا بالن نہ بن، اللہ اے جنت دے وارث بن جا۔ اللہ جی اے دے علاوہ میرا کوئی قصور نہیں، پر جنہ دی بھلائی واسطے دن رات ایک کیتی ہے نا، انہاں نو جیڑا شخص دعوت دے گا، اوے اج دی گل نہیں پرانی گل ہے، پیو بھی آندا پیا ابراہیم جے اے ہی سانو روز گل سنانی ہے نا کہ ایک رب تے کرو نکل جا کرو، اے اللہ دا قرآن دا سپارہ کھول میں، اللہ دی توحید دی وجہ تو سکے باپ نے بیٹے نو گھروں کر دیتا، تے بیٹا گھروں نکل لگا کی آندا مولانا، بیٹا گھروں نکل لگا کی آندا ہائے ہائے ہائے، پہلو پیو دی گل سن لو تے اگوں بیٹے دا جواب سن لو۔ باپ کی آندا پیا، باپ آندا قالا راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیعا۔ اجے تو بعد نہیں آنا تے پھر مار مار کے پتھر تینوں ختم کر دیواں گا تے یا پھر اپنے گھروں ہی کر دیواں گا۔ تے اگوں بیٹا کی آندا ابا جی گھر چھڈنا گوارا، ماں باپ چھڈنا وارا کھاندا ہے، اپنا وطن چھڈنا وارا کھاندا ہے، تے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی غفورا۔ جان لگا بھی بیٹا آندا ابا جی اچھا پھر گھروں کر دیتا جے، میں رب اگے دعاواں کردا رہاں گا کہ اللہ تانوں دوزخ کولوں بچا لے، اور تسی پاویں ساڈے تے حملے کرو، پاویں ساڈیاں دشمنیاں مخالفاں تے کمر بستہ ہو جاؤ، اساں تے مرد دم تک وعد کردی رہنا ہے، توحید دا نکارا کھڑکاندی رہنا ہے، اور سنو مصطفیٰ دی سنت تے حدیث دا جھنڈا بلند کردی رہنا۔ اور توحید تے شرک دا فرق سمجھا دیا سنت تے بدعت دا امتیاز جڑا تواڈے سامنے رکھ دیا رہنا، پاویں ناراض ہو جاؤ تے پاویں خوش ہو جاؤ۔ آ میرے برادر میں دسنا چاہنا ایڈی سیدھی گل نبی پیا کردا ہے، کوئی پیٹ نہیں، کوئی ول نہیں، کوئی پیچیدگی نہیں، کوئی گہرائی نہیں، کوئی اونچائی نہیں، آندا نبی کی ہے، آندا یا عبد لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے ابا جی جڑے ویندے اے قبراں والے ویندے نے، بولو سارے ادھر والے بولو، اے قبراں والے تہاڈی گل سنتے نے پے؟ اے جدوں جا کے لوگ دیوے بالتے نے، طواف کرتے نے، اتنے چڑھاوے چڑھاندے نے، سجدے کرتے نے،
او قبراں والیاں نو کو پتہ لگدا پیا او تہاڈی گل سنتے نے یا انہاں دی تسی کو سنتے ہو گے یا باہر نکل کے تہاڈے نال پموان کا مسافہ کرتے نے یا تہانوں گھراں چ چھڈن آوندے نے گھراں چ لین آوندے نے میرے برادر کوئی گل نہیں او تے ولا یغنی ان کا شیء اپنی مشکل تے بھی دور نہیں کر سکتے کسے دی تے ہٹانی کتے رہ گئی اپنی مشکل بھی دور نہیں کر سکتے انہاں دیاں قبراں دے اوتے آ کے جے کتا بھی پیشاب کر جائے تے او کتے نو پیشاب دی دھار تو بھی روک سکدے ایڈے بے بس اینے لاچار تے بے بس نے کہ قبر وچ پیا کتے نو بھی اتوں لنگن تے روک سکدا اللہ ذوالجلال دی قسمیں جے اینے نجس کتے نو بھی اندر لیٹیا اپنی قبر تو نہیں روک سکتا تے معلوم ہوندا ہے کہ او نہ حاجت روا ہے نہ مشکل کشا ہے تیرا دکھ بھی ہٹا سکتا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا جنوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہوندا اور جو عابد خود ہوئے لوگوں اور نہیں معبود ہو سکتا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا اور جنوں خود مشکل آیا اور نہیں مشکل کشا ہوندا اللہ انہاں اپنی توحید دی سمجھ عطا فرما انج جڑے رب دے سچے ولی جے نا انہاں دی جُتی دی خاک ساڈی اکھاں دا سرما او نہیں ہے کہہ کے گئے کہ ساڈی پوجا کرو کعبہ دے رب دی قسم اے علی حجویری رحمت اللہ اج تو 1000 سال پہلے پیدا ہویا ہے اے اللہ دے ولی نے نہیں آکھیا کہ میری پوجا کرو میری قبر پختہ بناؤ میرا مزار بناؤ میری قبر دا طواف کرو میرے اتنے چڑھاوے چڑھاؤ اور اے رب دا ولی تے ساری زندگی متھا ٹیکتا رہا تے خدا نو ٹیکتا رہا جے کدی علی حجویری اج اٹھن جوگا ہو جائے نا تے مار مار کے لتر خدا دی قسمیں انہاں پجاریاں دا بینچا کڈ کے رکھتے تھے اور رب دا سچا ولی ہوے تے نبی ہوے اور رب دے مقابلے تے اپنی بولو پوجا کروا سکتا تے کرنے والے تے نبیاں دی کرتے رہے اور بولو نبی جڑا شرک کروا سکتا جے زندہ ہوئے تے نبی شرک کروا سکتا پر میرے مصطفیٰ نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ دی یہودیاں تے عیسائیاں تے لعنت ہوئے انہاں نے اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کرنے شروع کر دیتے تے جے نبی زندہ ہوئے تے سجدہ برداشت کر سکتا پتہ لگا قبراں چ نبی بھی تر جان تے سجدہ کرن والیاں نو شرک کرن والیاں نو ہٹا سکدے اے میرے مصطفیٰ نے فرمایا
اور روایت جہی ہے صحاح دی ہے اے اج ولی نبی اٹھ کے آ جا سارے مشرکانو اور بدعتیانو مشاورانو مار مار کے لتر خدا دی قسم جہنم رسید کرتے اور ساڈے ایک صاحب دل نے آخیا ہائے ہائے او آندا مشرکا غیران دے در تے سر جھکانا چھوڑ دے او مشرکا غیران دے در تے سر جھکانا چھوڑ دے او منتا من کے غیران دیاں رب نو رسانا چھوڑ دے منتا من کے غیراں دیاں رب نو رسانا چھوڑ دے منتا من کے غیراں دیاں اج دن سی نا آندے نے کوئی عرس پاک سی پچھلے ہفتے تے میری ادھر تقریر سی میاں چنو میں اتوں بد قسمتی ہوں لنگ گیا اللہ ذوالجلال دی قسم میں زندگی چ پہلی دفعہ من بچوں دی پی گیا چلو ادھر چلا جاگا یتیم خانے چوک نو تے انج کر کے میں دیکھا کہ تسی تے گوانڈی ہو نا انج کر کے چادر پھڑیاں نے چوں کنیاں تو 5-7 ملنگاں نے تے اگے 5-7 ڈھول نے تے اگے 150 نوجوان کو بچے کو چھوٹے کو وڈے وہ بھنگڑے پاندے جا ڈھول کھڑکدے جا رہے نے اور ہریاں ہریاں چادر گوٹے لگے میں دیکھے انہوں نے پتہ نہیں لوگ نوٹ پہ سٹتے سن تے جناب انہوں نے کوئی عجیب جہا اپنا یونیفارم بنایا سی عجیب جہاں ٹوپیاں تے لکاں نو پیٹیاں پائیاں نے اور ٹپتے جا رہے نے نچتے جا رہے نے یہ ولیاں دا ادب ہو رہا ہے احترام ہو رہا ہے آخو لعنت جڑا نہ بولے وہ تو بھی لعنت آخو 1000 لعنت آخو کروڑ لعنت اور آخو ارباں لعنت اے نبی ولیاں دا ادب ہے اے ولیاں دا احترام ہے کہ ولیاں دیاں قبراں تے مجرے لواؤ ڈھول کھڑکاؤ تبلے کھڑکاؤ راہ پہ رقص کرو اوتے راہ کرو اوتے نچو ڈانس کرو اور 10 دن اوتے تبلے کھڑکتے رہے اے ولیاں دی توہین ہے ولیاں دا ادب نہیں یزدانی تینوں ولیاں دا ادب سکھائے گا کہ تینوں گستاخی کو نہ بچائے گا الزام ان کو دیتے تھے قصور اپنا نکل آیا اور دسو یہ ولیاں دا ادب ہے آندر مولوی امام دین صاحب بڑے ولیاں دے گستاخ نے یہ تو آپ ولی ایڈا سارا دسو ایڈا سارا بندہ دیکھو ولی ولیاں دی گستاخی کر سکتا تے ولیاں نو کوئی 4 سنگ ہوندے نے دسو اور اسی ولیاں دے گستاخاں تے لعنتاں پاویں کیوں بخاری شریف اندر موجود ہے من عادلی ولی فقد آذنتہ بالحرب جیڑا میرے ولی دا دشمن ہے اور رب نہ جنگ کرتا ہے ہوں اہل حدیث والیاں دے دشمن ہو سکتے ویکھیا جی احترام کرنے والے ٹپنے نچنے سارا ٹبر ہی ڈوما دا کٹھا ہوا یہ جن ڈوم پانڈ نے ولیاں دے کھاتے چ پے دیکھا جی ولیاں دی برادری آخو معاذ اللہ اور جن خسرے پانڈ ڈوم ناچے نٹ یہ ساری ولیاں دی برادری یہ نہ احترام ہے ولیاں دا اور ولی دا احترام ہے قبر تے جا کہ جا کے آخ اللہ یہ دے درجے بلند تے ہے نہیں ہور بلند کرتے اللہ دے درجے اے ولیاں دا احترام ہے جا کے دعا کر اور میاں وہ واسطے کوئی رب اگے التجا کر اپنے واسطے التجا نہ کرو دے اگے وہ واسطے رب اگے التجا کر
مشرکا غیران دے در تے سر جھکانا چھوڑ دے منتا من کے غیران دیاں رب نو رسانا ہائے گل اگلی سن والی فرماندہ کی نے ہائے ولیاں سجدے رب نو کیتے تو بھی سجدہ رب نو کر بیگم کوٹیا ولیاں سجدے نبیاں سجدے ولیاں سجدے رب نو کیتے تو بھی سجدہ رب نو کر او سجدہ کر کے رب دا تو سر خرو ہو کے تے مر ولیاں نہیں اے آکھیا تو سجدہ قبراں تے کر او مشرکا ولیاں اتے بہتان لانا چھوڑ دے او مشرکا ولیاں اتے بہتان لانا ولیاں نہیں اے آکھیا کہ سجدہ قبراں تے کر ولیاں نہیں اے آکھیا کہ سجدہ قبراں تے کر او مشرکا ولیاں اتے بہتان لانا چھوڑ سر جھکانا چھوڑ دے منتا من کے غیران دیاں رب نو رسانا چھوڑ دے اے مخالفتاں سانو وارا کھاندیاں نے لیکن توحید و سنت کا بیان سننا وارا کھاندا میرے نبی نے تھوڑے میرے ملے جے میرے نبی دیا گھٹ مخالفت ہوئی نے سڈیا تے دسواں حصہ بھی نہیں جدو اسی پیغمبر نو سامنے لیا ساریا تھکاوٹ اتر جاتی خدا دی قسم ساریا دعوت بھول جانے آ دیکھو پتا بھی اج میں سورت کہڑی پڑھی ہے کل قرآن نہ پڑھیا جی کسی کا گوجو نہ ٹوٹ جائے کل نکیاں نکیاں تین ایتا نے فصل رب گون مار سامنے ابتر میں جڑی پیچھے جنی گل کی ہے ساری گل یہ متعلق میرے پیغمبر علیہ السلام دیاں 4 بیٹیاں نے تے 4 بیٹے نے اللہ ذل جلال دی قسم ہے قدرتاں تے رب دیاں نے تے مرضیاں میرے مولا دی اور پترا والے دھیاں والے تے بے اولادو 4 نبی دیاں بیٹیاں تے بیٹے کنے 4 بیٹیاں حاجی صاحب جوان ہوئیاں تے 4 بیٹیاں دے نکاح ہوئے تے میرے رب دیاں مرضیاں 4 بیٹے رب دتے بھی تے دے کے بچپن وچ کھو بھی لے 3 بیٹے مکے چ پیدا ہوئے تے 1 جا کے مدینے پیدا ہوئے یہ 3 بیٹے جدو فوت ہو گئے نا تے مشرک آئے مشرک دیکھو تو مینے والی گل ہے مشرک آن کے آندے نے ان محمدن کدے بتارا او محمد تیرے پتر مر گئے نے تے تو اوترا ہو گیا ہے آخو معاذ اللہ
دیکھیا جے مشرک تے کوئی ویلا لبدا گل کرنا او نہیں ویندا کہ ٹائم صدمے دا ٹائم خوشی دا اونوں تے کوئی ویلا چاہیے سی بھاویں کافر نے آندے بھائی صدمہ بڑا ہے تے تو ساڈے وچوں ہی ہے نا ساڈے ہی کچھ لگنا ہے نا آن کے میرے آقا نو دلاسا دیندے حوصلہ دیندے تے آندے کی نے ان محمدن کذب ترا او محمد تیری تے نسل ہی مک گئی ہے اللہ اے محمد تیری تے دھومی کٹی گئی ہے تیری تے نسل ہی مک گئی ہے پترا نال ہی نام ہوندے نے تیرا تے نام ہی مٹ جانا ہے پرا باواں ہوندیاں نے تے نام پترا نال ہوندے نے پتر تیرے مر گئے نے تیرا تے نام مٹ جانا ہے میرے آقا نو ایک تین بیٹے تین ہی فوت ہو گئے تے اے غم تے انہوں نے زخماں اتے ہور نمک چھڑکیا تے میرا آقا آخری نشان تے ایسا نا تے کچھ پریشان نے اللہ پتر تو دیتے دولت تیری امانت تیری تے تو اپنی امانت دے کے واپس بھی لئی یہ مینوں میرے کو آتے نے تے نبی میرا زخمی ہے عجیب خاطر ہے غم زدہ ہائے ہے کہ عرشاں تو آواز آندی ہے اے میرے محبوبہ انا اعطینا کل کوثر انا اعطینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے میری توحید دی وجہ تو تینوں مینے پیندے نے لوگ تینوں تانے مار دے نے تیرے دکھ وچ شریک ہون دی بجائے اے تے تینوں ہور پہ صدمے دیندے نے اے میرے محبوبہ نہ آکھیا جے پتر نہیں رہے تے تیرا نام نہیں رہنا جے پتر نہیں رہے تے تیرا نشان نہیں رہنا اللہ اعطینا کل کوثر اے میرے محبوبہ جے تیرے تین بیٹے حقیقی فوت ہو گئے نے تے کی ہو گیا ان اعطینا کل کوثر میں تینوں روحانی اولاد اینی امت دے دیواں گا کہ قیامت تک تیری روحانی اولاد آوندی رہے گی تے تیرے تے درود و سلام دیاں بارشاں پاندی رہے گی اے روحانی اولاد تیری کروڑا ارباں ہو جائے گی کہ جب تک آندے رہیں گے اے درود و سلام دے پھول تے پتیاں تے دن چھاور کرتے رہیں گے انا اعطینا کل کوثر الکوثر تینوں کثیر امت دے دتی ہے الکوثر اساں تینوں فرمایا قرآن دے دیتا ہے الکوثر اساں نے تیرے سر دے اوتے ختم نبوت دا تاج رکھ دیتا ہے الکوثر اے میری محبوبہ اساں نے تینوں مقام محمود عطا کر دیتا ہے الکوثر اساں مقام شفاعت عطا کر دیتا ہے الکوثر اے میرے محبوبہ اساں نے تینوں حوض کوثر عطا کر دیتا ہے دل جو تیرا زخمی ہوا تے کوثر دے پانی نہ تھا تیرے دل دے زخم تو دیتے کہو سبحان پھر کہو سبحان دیکھیا رب کنے دل بستگیاں کر رہے ٹوٹیاں دلاں نو بھی رب جوڑدا پیا زخمیاں تے مرم پٹیاں کر رہا ہے اور جنہ دے شکستہ قلب ہو گئے میں اللہ انہاں دیاں دل بستگیاں تے حوصلہ افزائیاں فرما رہا انا اعطینا ہائے صدقے جاواں قرآن تیر تو سارا جہان کول کماوا جتھے گل بڑی اہم ہوندی ہے نا میرا رب دا انداز ہے کہ میرا اللہ لفظ انا نال او دا آغاز تے ابتدا کردا ہے اوے کو نا کوثر دی واری آئی نا کوثر بڑی اہم گل سی فرمایا انا اعطینا کل اجے نہیں سمجھے قرآن سنتے ہوں جی کردا جے پیا
لو سنو قرآن تے دل تے سینے منور کر کے لے جاؤ. قرآن اللہ نازل کر لگے حاجی صاحب تے گل بڑی اہم ہے. وہ لفظ انا ہو لگا فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر. چینل یوٹیوب تے چل انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. اللہ قرآن نازل کر دیتا ہی فرمایا انا میں ہی نازل کیتا ہے. اللہ جے نہیں سمجھے فرمایا 5 سپارہ پڑھ لو. آواز آتی ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین. میں ہی اتاریا ہے. اللہ پھر کدے تے اتارے ہی اے بیگم کوٹیے پوچھتے نے کدے تے اتارے فرمایا انا ارسلنا. پھر انا آیا. پھر کی آیا؟ پھر انا آیا. اب جا تینوں کمانا چاہیے بابا. انا ارسلنا کا شاہدوں یہ بھی ہوتا پتر ہی ہونا. انا ارسلنا کا شاہدوں ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اجے نہیں جی سمجھی اللہ کی بیٹے اتارے پوچھ دینے پہ انہیں سپارہ 26 ہو لگا. پہلا جہاں سی سورت حزاب سی سپارہ وہ 22واں سی. ہوں آواز کی آتی ہے اللہ فرماتے ہیں انا ارسلناک شاہدا. کہو سبحان اللہ. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتؤکروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. پھر انا آخیا اللہ پھر تو نے اس نبی تے نازل کیتا کہ نازل کر کے کی کیتا ہی فرمایا یہ سامی انا نحن نزلنا الذکر وانا له لحافظون. جتنے ہم گل آتی ہے میرا رب انا نہ شروع کرتا ہے کتے مکہ فتح ہو جاندہ. سارے بولو مکہ. خوشیاں بڑیاں نے بولو نبی نو خوشیاں. تے میرا نبی خوشیاں وچ آ کے رب نو بھولدا نہیں تے اپنے آپ نو نہیں بھولدا. 14 اگست اگا جدو آئی سی پتہ لگا جی کنے مہنگی پتا جی. 6 ستمبر کیویں منگیا پتا جی. اجے ساڈے جرنیلاں نے کچھ کھوایا یہ لیا نہیں. اور بولو کچھ کوئی گیٹ گز 2 گز میل 2 میل ملک کھوایا ہونا کھویا اینے جو کہ پتر ہی نہیں ہے. اور نکی جی کڑی ہے بیچاری بے نظیر کچھ دوپٹہ انج کر دیے تے جرنیل کی دھوتی ڈھیلی ہو جاتی. ساڈے جرنیل کی دھوتی کاکی اینا کو کاکی دا سر ہے انج کر کے دوپٹہ سر تے لمبی ہے تے لیندی ہے تے ساڈے جرنیل صاحب نو ٹٹیاں لگ جاندی. اینا کی لینا کسے کو اے اپنے واسطے ہی شیر نے.
اور اپنے نو مارنا کٹنا ہوئے تے بڑے شیر نے ادھر منہ کر کے جب جناب اینی آج تک 1 انچ زمین نہیں لئی اور اپنا سارا ملک دا ادھا حصہ ادھے تو زیادہ گوا لیا ہے. آبادی کے لحاظ نہ مشرقی پاکستان مغربی پاکستان وہ زیادہ ہے. وہ کھوایا کہ نہیں تے ہن کی آندا 14 اگست آئے تے 6 ستمبر آئے کتے بھنگڑے نے کتے ناچ نے کتے تپلے نے کتے کلباں ایشا نے آئے کتے شراباں دے دور نے کتے لائٹنگ. اللہ ذل جلال دی قسم ہے جدن 14 اگست سے میری اس رات تقریر سی بڑا عظیم الشان جلسہ سی فیصلہ آباد کے اندر تاریخی جلسہ کم از کم 50,000 کا مجمع سی. اس دن میں رات گیا بھی آیا اور میں تے ایک پٹرول پمپ کی لائٹنگ ویخ کے گھبرا گیا. سال میں تسی سارے پنڈ والے اُنہ خرچ نہیں کر سکتے ایس بجلی نو جن ایک عمارت اتنے لوڈ شیڈنگ کیوں نہ ہوئے اور بجلی کی کمی کیوں نہ ہوئے. گورنر کی بیٹی کی شادی ہے وزیر کی بیٹی کی شادی ہے وزیر دے بھائی کی شادی ہے فلانے منسٹر کی شادی ہے اتنے کروڑوں بلب لگے نے سال میں چونا ضیاع نہیں ہو سکتا بجلی دا جنہ تیرے منسٹر دے بیٹے بیٹی دی شادی دی ایک رات ہو جاندہ ہے. لوڈ شیڈنگ کیوں نہ ہو رہے اور جناب تو 14 اگست انج گزارنا ہے کہ جنہیں ہائے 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 کوئی یہودی تے عیسائی بھی نہیں گزار سکتا اور کوئی غیر مسلم نہیں گزار سکتا. حالانکہ تینوں چاہیے ایسی کہ تو رب اگے سجدے چ ڈگ رب اگے سجدے 14 اگست تو مناندا آندا اللہ ایڈا سونا ملک دیتا ہی وکھرا ٹکڑا دے دیتا ہی تیرا لکھ شکر ہے اور شکرانے دے نفل پڑھ دے رب اگے دعاواں کر دے صدقہ خیرات کر دے کہ اللہ اینو قائم رکھ. 6 ستمبر تو گزاردا تے آندا اللہ سانو پھر فتح دیوی تو جویں کلباں تے راتاں گزار گئے. آ ویکھ لا میرے نبی تے ہاتھ تے اللہ نے مکہ فتح کر دیتا. بولو مکہ فتح ہویا تے میرا نبی فخر وچ آیا. بولو ہاں فخر وچ آیا. کسے نو نچن دا حکم دیتا کسے نو ٹپن دا آرڈر دیتا بلکہ حدیث پاک اندر موجود ہے میرے پیغمبر علیہ السلام شتے بیت اللہ دے دروازے چ گئے نے تے دروازے چ داخل ہو کے تے رب اگے سجدے چ ڈگ پے نے. تو کی فتح کیتا اور 8 سال کے بعد وہ مکہ سارا فتح ہو گیا جتوں 8 سال پہلے میرے نبی نو کٹیا گیا لیکن کوئی فخر نہیں کوئی بھنگڑے نہیں کوئی لٹیاں نہیں. میرا نبی سجدے سے ڈگ پیا اور جا کے 2 نفل ادا کیتے نے تے فرماندے کی نے گل سنن والی ہے آندے کی نے الحمدللہ آخو تسی بھی الحمدللہ. اور یہ لفظ کتنے لکھے نے بخاری شریف میرا نبی بیت اللہ دے دروازے چ داخل ہوندا ہے مکہ فتح کر کے تے کی آندا ہے الحمدللہ الحمدللہ نصر عبدا الحمدللہ نصر عبدا الحمدللہ نصر عبدا الحمدللہ نصر عبدا وصدق وعدا وهزم الاحزاب وحدا. خدا کی قسم ترانہ ایسا ہے یہ ترانہ نور جہاں والا نہیں اور یہ ترانہ نور جہاں والا تو تے ترانے اس دن تے نور جہان دے لا دینا ہے. ویکھ لا میرے نبی دا ترانہ کی ہے الحمدللہ الحمدللہ صدق وعدا نصر عبدا وهزم الاحزاب وحدا. اے اللہ ساریاں تعریفاں تیری ہی نے اللہ ساریاں حمداں تیری ہی نے کہ تو اپنے بندے دی مدد کیتی ہے تے اپنا وعدہ سچا کر وکھایا. اور سنو وعدہ کہڑا
اتنے لفظ اتنا آن لگا لفظ کی وعدہ انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما. گل اینی خدا دی قسمیں قیمتی ہے نا اجے مکہ فتح نہیں ہویا رب تے پہلو ہی بشارتاں دے رہے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما. إنا أعطيناك الكوثر إنا أنزلناه في ليلة القدر إنا أرسلناك شاهدا إنا نحن نزلنا هاي إنا فتحنا لك فتحا مبينا. او کون انا بیگم کوٹیا زمینہ تے اسمانہ دا خالق انا کون انا اے سورج تے چند پیدا کرنے والا انا کون انا اے ستارے چمکان والا انا کون انا اے دریا تے سمندر موجزن کرنے والا انا کون انا اے باغات تے باغیچے شاداب بنان والا انا کون انا اے سونے تے چاندی دیاں کانا پیدا کرنے والا انا کون انا آدم دی توبہ قبول کرنے والا انا کون انا اپنے نوح دی کشتی جودی پہاڑ تے لگان والا انا او کون انا ابراہیم نو چکھا چو بچان والا انا کون انا اسماعیل نو چھری تھلیو رکھان والا انا او کون انا گڈے کے کھو چو یوسف نو کڈ کے تختاں تے بٹھان والا انا اور کون انا چل دے دریا چو موسیٰ نو بچان والا انا اور کون انا اپنے عیسیٰ نو سوریہ کو بچان والا انا اور کون انا آمنہ دے لال نو یتیم پیدا کر کے ستا آسمانہ دی سیر کران والا انا انا آتیناک اللہ تانوں پینا نصیب کرے اللہ تانوں گھٹ گھٹ نصیب کرے ہائے ایک ہی بڑا گھٹ اور سانو ہوتا ایک کوٹی بڑا خدا بھی قسم نصیب اللہ کر اینا مولویاں تے منگلا ٹائم نہ بھی نہیں رجنا تبیلا ٹائم ہی سارا پیجن تے نہ رجنا بھی نہیں بولو اینا رجنا اللہ سانو تے ایک پیالہ ہی بڑا حوض کوثر دا ایک پیالہ ہی بھنگاں دے پیالے پین والے نہیں ملنا چرساں دے سوٹے لان والے یا رب کر منظور دعائیں آمین آکھو یا رب کر منظور دعائیں تے میل حبیب پیارا شان جمال وخاوے سونا اور سونیا شانا والا تے یا رب حشر اندر جد آسی ذرا دھیان میں سن لو یا رب حشر اندر جد آسی
کوکن پانی پانی کوثر نال رجاوے سونا او سونی شانہ والا دعا کر لو آمین کہہ دیو یا رب حشر اندر جد آسی انا آتینا کل کوثر حاجی صاحب یا رب حشر اندر جد آسی کوکن پانی پانی کوثر نال رجاوے سونا سونی شانہ والا انا آتینا کل کوثر یہ تانے ملے نہیں ملیا تانے ملے نا تے میرے رب دی غیرت پھر جوش وچ آ گئی تے اس سورت دے نازل ہون دے بعد میرے نبی علیہ الصلوۃ والسلام مینے ملن دے بعد میرا نبی پھر مکے نو چھڑ کے مدینے آ گیا تے مدینے آ کے رب نے انہاں چواں بھیناں نو ایک ہور ویر عطا کر دتا دے نبی نو میلے ہور مشرک کوئی موقع بھی ہتھوں جان دینا پتر جو انہوں کا ہی ہویا یہ کنیکشن انہوں نے لگا ہے نا اور اب پتر دے دھیاں دے جیوندا رکھے مار دے مشرک مینے مار دے نے فلانے دا پتر مر گیا نبی دے 4 فوت نہیں سن ہوئے تیرے وڈیاں بھی مینے ادو مارے سن میرے رب نے مدینے آ کے تے پھر ایک پتر دیتا اللہ جنہ دے نہیں انہوں نے عطا کر دے رب دے خزانے چ کوئی کمی ہے یہ وکری گل ہے کہ مرنا ہر ایک نے بولو مرنا رب نے دشمنوں کے دند کھٹے کر دیتے اس صورت نازل ہون کے بعد انہوں دے میرے مارن کے بعد رب نے ایک بیٹا ابراہیم اور عطا کر دیتا انا آتینا کل کوثر واہ ربا میں تیری قدرتوں تو سچ یہ کئی معنی مفسرین نے کیتے کیتے نے ابن کثیر نے ہور کیتے نے اور کبیر نے تفسیر راضی کیتے نے الکوثر کئی تے میں بھی کر چکے ہاں الکوثر تو مراد حوض کوثر ہے الکوثر تو مراد نہر کوثر ایک کوثر نہر ہے ایک حوض کوثر دونوں چ فرق ہے او جڑی کوثر دی نہر ہے او دے وچوں پرنالے حوض کوثر وچ ڈگن گے تے میرا نبی بھر بھر کے پیالے پلاندا جاوے گا سارے پیندے جان گے تے نبی پیاندا جائے گا تے نال نبی دے 4 یار بھی ہون گے کنے 4 خلیفے ہون گے علامہ قطب الدین دہلوی نے اپنی تفسیر دے اندر روایت نقل کیتی ہے آپ فرماتے ہیں ہائے والا عہد جوان بیہ ابو بکر وعلى الثانیۃ عمر وعلى الثالثۃ عثمان وعلى الرابعۃ علی جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرا منبر جیڑا میرے حوض کوثر تے ہوئے گا تے میرے منبر دے کول میرا صدیق کھلوتا ہوئے گا میرے وال دیکھو نا ذرا سارے دھیان کرو میرا ممبر جیڑا میرا حوض کوثر تے ہوئے گا تے میرے ممبر دے نال میرا صدیق کھلوتا ہوئے گا وعلى الثانیۃ عمر تے جڑا دوسرا کنارہ ہوئے گا حوض کوثر دا او دے تے میرا عمر کھلوتا ہوئے گا وعلى الثالثۃ عثمان تے جڑا تیسرا کنارہ ہوئے گا او دے تے میرا عثمان کھلوتا ہوئے گا وعلى الرابعۃ علی
تے چوتھے حوض کوثر دے کنارے تے میرا علی کھلوتا ہوئے گا. فرمایا میں پھر پھر کے پیالے ابو بکر نو پڑھاواں گا. اے اگوں ونڈدا جائے گا, ادھروں علی ونڈدا جائے گا, ادھروں عمر ونڈدا جائے گا, ادھروں عثمان ونڈدا جائے گا. تے میرے آقا علیہ السلام کمال کر دیتی ہے. آپ فرماتے نے من ابغض احدا منہم لا یسکہ الاخر, اور جیڑا انہاں چوہاں دے وچوں کسے ایک نال بھی دشمنی رکھے گا وہ میرے حوض کوثر تو پانی نہیں پی سکے گا. جیڑا انہاں چوہاں وچوں ایک نال بھی دشمنی رکھے گا او بولو میرے حوض کوثر تو پانی پی سکے گا. انا اعطیناک الکوثر, اے میرے محبوبہ تینو کوثر دے دیتا. دوسرا مانا انا اعطیناک الکوثر, میرے سونیا میں ختم نبوت دا تاج تیرے سر تے رکھ دیتا ہے. انا اعطیناک الکوثر, او میرے محبوبہ میں تینو قرآن دی نعمت عطا کر دیتی ہے. انا اعطیناک الکوثر, اے میرے سونیا الکوثر میں تینوں قرآن عطا کر دیتا ہے. تو تر بھی جائیں گا تے تیرا معجزہ قیامت تک باقی رہے گا. الکوثر جاؤ تفسیر کبیر پڑھ کے دیکھو. الکوثر کا معنی انہیں قرآن بھی کیا. الکوثر نبی آئے تے معجزے لے کے آئے تے جتوں تر گئے معجزے نال ہی تر گئے. پر میں صدقے جاواں اے معجزہ میرے مصطفیٰ علیہ السلام نو رب نے ایسا دیتا ہے اور ساڈے نبی تے تر گئے. اے معجزہ قیامت تک جاری ہے. اے معجزہ اچھی بولو قیامت تک. ایسی زبر نو کوئی زیر نہیں کر سکتا, ایسی زیر نو کوئی پیش نہیں کر سکتا, اور ایسے نقطے نو بھی کوئی بدل نہیں سکتا. اتنے کی آدھے نے اتنے آدھے 10 پارے بکری کھا گئی. اور قرآن سی کہ شٹالے بھی 5 سی پاگل دا پترو بکری کھا گئی. تریک دا بوٹا سی کہ بکری کھا گئی. 10 پارے بکری کھا گئی. باقی رہ گیا ایسے ہمیں چوتھا کوئی حصہ قرآن دا تے کو, باقی سارا غار چ وڑ گیا. اللہ انہاں دی مت مار دیتی ہے تے ٹکانے بھی تو ہی لے ہے. تیرے اگے کوئی مشکل نہیں. جویں ماری ہے نا اللہ انہاں دی قہم بھی کر. اجے ہے ویلا, اجے اجے تسی پہ روندے ابو بکر صدیق دی عزت نو, بیگم کوٹیا تسی فاروق اعظم دی عزت نو روندے ہو, ایسا صدیقہ دی عزت نو روندے ہو. انہاں کولوں تے قرآن نہیں بچ سکتا, انہاں کولوں قرآن بھی بچ سکیا. آندے قرآن بھی وہ نہیں جڑا مصطفیٰ تے نازل ہو. اے عثمان نے کولو ہی جوڑ لیا سی, اپنے وقت میں ردو بدل کر دیا. حالانکہ دیکھ لے دیکھ قرآن بھی انہاں کو بچیا نہیں تے صاحب قرآن بھی انہاں کو بچیا. میں اسی واسطے تے آخیا پرسوں جڑا والے کانفرنس سی میں اتنے کیا, میں آخیا تیرا مذہب ادب دا, تیرا مذہب اینا بچوں نو بیبیاں چپ کراؤ. دیکھے انہیں اپنا جلسہ شروع کیا. اینیاں ہوش والیاں اتنے آئی ہیں. ایک مینار پاکستان دا پارک تو نہیں نا, گیلری ہے مسیح کی. لٹیاں اتنے پان آدھے جی بچے. ہاں جی میں کیا تیرا مسلک تے ادب ہے. ادب کنا آدھے نے گھوڑا حسین دا یہ اتنے نہیں چلنا تھلیوں نہیں.
وہ اینا ادب کرتے ہیں آدھے حسین کا گھوڑا ہے کیونکہ گھوڑا حسین کا اتنے نہیں چڑھنا تھلو مال ہی سارا تھلو لنگن والا جی یہاں اتنے چڑھن والا ہے کہڑا جی 9 محرم دا اخبار کسے پڑھیا جنگ جنگے لاہور دے تمہوں راوی کا آخنا چاہیے لاہور کا نہیں آخنا چاہیے گل سنو 9 محرم کا اخبار لیاؤ جنگ فرنٹ پیج جہاں رنگین ہوں نا وہ فوٹو آئی ہے کہ بی بی ملکہ ترنم نور جہاں کربلا دے شہیدان دے غم وچ پریشان بیٹھی بی بی نور جہاں دیکھے نا کہڑے کہڑے نیک لوگ لگے نال یہ مال اتنے چڑھنے والا کہ گھوڑے تو تھلے لنگن والا بولو نال ویکیا کول فوٹو ساڈے یہ بی بی نور جہاں تے آ بی بی ریشما ساریا ماوا ہی کٹیاں نہ دیا ہوئی اے بی بی ریشما بھی شہید جڑے کربلا دے شہید نے انہاں دے غم وچ بڑی پریشان ہائے ہائے بی بی ریشما تے ایک فوٹو اے نہیں اختر بھی روندی ہے بھئی تے نیلو فر بھی وین پاندی ہے بھئی یہ مال 10 گھوڑے دے اتنے چڑھنے والا ہی اور یہاں جو گھوڑے اتنے چڑھنے والا مال ہے 10 سارا تو تھلے لنگن والا ہی مال اللہ اس قوم نو ہدایت دے تو حسین کے گھوڑے کے اتنے نہیں چڑھنا سیب کٹ کٹ کے پانا کھڑکنا کرنا اتنے ریشمی چادر چڑھانا کہ حسین کا گھوڑا تیرے کو ایک سوال کرتا ہے کہ حسین کے گھوڑے دیا عزت کرنا کہ نبی دیا بیویاں گالیاں کرنا حسین کے گھوڑے کی عزت کرتا نبی دی بیوی ایسا صدیقہ نو گالی دینا حسین کے گھوڑے کی عزت کرتا نبی دے سوڑیاں نو گالیاں دینا حسین کے گھوڑے کی عزت کرنے والے نبی دے دماد عثمان نو گالیاں دینا تیرا تے مسئلہ کا دبتا ہے تینو ادب سکھاواں گے اچھی بولو تینو ادب اچھی بولو تینو ادب بیگم کوٹیاں وعدہ کرو کہ اگلے سال اگر کسی نے میرے نبی دیا بیویاں بیٹیاں صحابہ نو گالیاں کٹیاں تے اسی پھر وہ زبان گدی تو نکال لواں گے وعدہ کر دیو اور کر دیو وعدہ کر دیو اینے مجمع ہزاراں دے مجمع تے مینوں 100 بندہ چاہیے جہاں یہ پورا اللہ ذوالجلال دی قسم 100 بندہ کھڑا ہو جائے کوئی بھی نبی دی بیوی نو نبی دی بیٹی نو نبی دے داماد نو گالی اج دے بعد کر سکے گا ہر شہر سے 100 بندہ تیار اسی قانون نو ہاتھ وچ لین واسطے تیار نہیں لیکن اپنے روحانی ماواں تے باپاں دا ادب دسن نو بھی اسی جان لے اور نمو سے صحابہ دا تحفظ کرنا کروانا جان لے کہتے قرآن بھی انہوں کو بچ سکیا نہیں تسی صحابہ دے متعلق پریشان ہو جاندے ہو اور انہوں کو نبی بچ سکیا نبی دے کرتے ڈاکا ہے آندھنے اسی نبی تیریاں 4 بیٹیاں نہیں مندے ایک کوئی من نہیں 4 مندے نہیں تیری اب بولو ایک کوئی نبی نال بھی دشمنی بولو نبی نال بھی ہائے آج اس ملک دے اندر تھانے دار دی بیوی دی بے عزتی کرو مقدمہ ڈی ایس پی دی کرو مقدمہ ایس پی دی کرو مقدمہ ڈی سی دی بیوی دی بے عزتی کرو مقدمہ گورنر دی کرو تے بچ کے جا ہی نہیں سکتے ماشاء اللہ دیاں کئی دفعہ صدر دی بیوی دی کو بے عزتی کر کے زندہ بچ کے جا سکتا قانون کو بچ کے جا سکتا یارو نبی دیاں بیویاں نو کو گالیاں کٹ دے کو پوچھتا نہیں بیٹیاں نو گالیاں کٹ دے کو پوچھتا جوانیاں نو گالیاں کٹ دے کو پوچھتا سارے نو گالیاں کٹ دے کو پوچھن والا جے اسی پوچھ گیا تو یزدانی تے پابندیاں میرے متعلق قدگنا
تو فلانے ضلع چ نہیں جا سکتا، فلانے ضلع چ نہیں جا سکتا، فلانے ضلع چ نہیں جا سکتا، فلانے چ نہیں جا سکتا۔ ہاں تیرے بابا صاحب ایک پنڈ تر گیا، کتنے تر گیا؟ پنڈ تر گیا تے پنڈ دے کتے پی گئے، بابے نے پنڈ دے کتے پی گئے تے جہے پنڈ چ بابا جی گئے نا پنڈ دیا گلیاں چ سولنگ لگا سی جی تھوڑیاں چ لگا ہے سولنگ تے کتے پی گئے تے بابا اٹ فڑ کے مارا گا تے بابا آندا ہے وہ پنڈ والے بڑے پاگل نے، کتے کھلے چھڈے نے، اٹاں بنیاں اور گالیاں کڈن والے نو کھلیاں چھٹیاں، صحابہ تے تبرہ کرن والے نو کھلیاں چھٹیاں، تے جیڑا عزت صحابہ دی کرے کروائے او دے تے پابندیاں، اج دے بعد اسی پابندیاں برداشت نہیں کریں گے۔ اور اللہ ذوالجلال دی قسم ہے، جاؤ جا کے رات دا جائزہ لے لو، کل میرے تے ایک مہینے واسطے ضلع گوجرانوالے دے داخلے تے پابندی لگی ہے، یہ دانی رات پابندی توڑ کے آیا، رات ہی میں تقید دیکھے آج ہی سی آیا ہی تیرا، رات پابندی توڑ کے آیا، آخیا تو ہوں سوارا ہوں کتے کھلے چھڈے نے وٹے بننے، کسی نے وج نہ جان، اتنے جڑا مرضی گالیاں کٹ جائے کوئی پوچھن والا نہیں، اچھا کسی صحابی نو گالی کڈنا کفر سمجھنے، کسی ولی نو گالی کڈنی بے ایمانی سمجھنے، بولو اسی صحابہ نو گالی کڈنی بے ایمانی، اصا گالیاں کڈنیاں نے، اصا تے تینوں گالیاں تو روکنا ہے تے پابندیاں ساڈے تے، پابندی چاہیے گالیاں کڈن والیاں تے تبرہ کرن والیاں تے، نہ کہ روکن والیاں تے۔ یہ زانی دا قصور ہے کہ یہ گالیاں کڈن والیاں تے دند بنتا ہے، ساڈے تے پابندیاں برداشت کرو گے، گوارا کرو گے؟ ایسے نہیں، پنجا ضلع تے جو پابندی رہی ہے کو بولے اج تو پہلے دودھ پینے مجنو جیل سانو گل کے پچھوں صدقے کرنے والے ہو، گل دس رہا سا کہ اللہ تیرا نبی کڈا حوصلہ ہاریا، میرا نبی حوصلہ ہاریا، پتر فوت ہو گئے، قتل دے منصوبے بن گئے، لوکاں شہروں کٹ دیتا، اللہ تیرا نبی کہا سی خدا کی قسم کو ہمالیہ اتنا مضبوط حوصلہ، ہمالیہ کی ہویا، ہمالیہ دی چٹان کی ہو کہ نبی ہاریا، پرسوں رات میں تقریر، پرسوں رات میں تقریر تھی آزاد کشمیر، جو تقریر سن کے تو ساتھی میں چلتے بھی نہیں ترجمان آدھے نے ایسا سمجھا کہ وہ تقریر کرنے جوگا نہیں رہا ہونا، آخر انسان اینیاں مصیبت اینے صدمے، گھر کا فکر او فکر آ فکر، تے یزدانی تیری تقریر سن کے ساڈے مرجائے دل جڑے نے کھلکھلا کہ تیری طبیعت تے بوجھ ہی کوئی نہیں، اثر ہی کوئی نہیں، انجی ہے جڑے نے تیرے نال کوئی ہویا ہی واقعہ نہیں، تو تے اگے تو بھی 10 گنا زیادہ ہے۔ اور نبی دا حوصلہ میرے پیغمبر دا عزم ہے کہ اتنا ہی ابھرے گا جتنا کتنا، آسا نہیں مٹانا نام و نشان، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسا نہیں مٹانا نام و نشان، ایسا تے سیکھے آئے خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا، اور تسیاں نو روٹی تسیاں نو پانی تے بھکھیاں نو روٹی کھلانا پلانا محمد نے دسیا صلی اللہ آیا، بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا۔ میرے وال ویکھے نا کل میں شہادت نو سولی تے چڑھ کے،
کلمے شہادت نو سولی تے چڑھ کے او پڑھنا پڑھانا محمد نے دسیا بیگم کوٹیا کلمے شہادت سولی تے چڑھ کے او کلمے شہادت سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا چھڑے جد لڑائی مشرک دی طرفوں چھڑے جد لڑائی مشرک دی طرفوں شرک نو مٹانا محمد نے دسیا او چھڑے جد لڑائی مشرک دی طرفوں شرک نو مٹانا محمد نے دسیا فصل لربک بھائی کوئی نہ اٹھے سارے بات کوئی نہ اٹھے دعا کر کے جانا جائے الحمدللہ رب العالمین آمین اچھی کہہ دو آج اہل حدیث والی آمین کہنی ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید المرسلین اے میرے اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما اے میرے مولا اپنے پیغمبر دا سچا تابعدار بنا اور بھائی ایک